سوائے غم حسین دے دنیا دے ہر غم تو محفوظ فرما آل محمد دا واسطی میرا اللہ سیدان دے ویڑے انتا قیامت آباد و شاد سیدان دا سایہ سارے سر تے قائم و دائم رکھ ذکر دا ثواب بانیان دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے مالک انہاں دے نامہ عمال اچ درج فرما قبر دیاں منزلہ آسان فرما گناہ معاف فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما اس نازک دور ہر شریف دی عزت محفوظ فرما پارے چنار دے مومنین دی عزت و آبرو دی حفاظت فرما چودہ دی عزت دواستی مالک اللہ اس بارگاہنو وزدارنو ماتمینو سادات و غیر ساداتنو تا قیامت آباد و شاد میری دعائے ہوتا ہی کئے عزدارنو موت نہ دے میں جب تک چودہ دا زوار نہ بنے جتنے سکھ دن اس سال کربلا و شام دا زوار بنا بیمار کربلا دا واسطی جندی بیماری دا نام ای غیرت جندہ جگر شام کھا گئی جے ماں بدماشنج ٹر دی ڈٹھی مالک جتنے بیمارن صحت یاب فرما بے رزقن رزق عطا فرما بے گھرن گھر عطا فرما تے واسطی حسین دی خالی جو علیدہ جڑی کربلا تو لائے کے شام تائیں نہ چھان تے بیٹھی ہے نہ ٹھنڈا پانی پیتا زندگی مک گئی رنگ پورا لیاؤ جڑا دھوپ تے اٹھی کے چھان تے آ بیٹھی جڑیاں جھولیاں سکھ دیاں حسین دے ماتمی نمازی اور عزدار بچڑے عطا فرما جنہوں نے اتنی زندگی دراز فرما ماں باپ دا فرما بردار بنا ساڑھے وارث حقیقی امام زمانہ دے ظہور اچتا عجیل فرما اس قابل بنا امام دی زیارت تو مشرف ہو سگیے سب دعا دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھو اللہ عظیم عبادت کوشش کرو سارے اچھی آواز نال صلوات پڑھو محمد والا اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے بھی باواز بلند صلوات پڑھو بسم اللہ نعرہ تکبیر اللہ سارے اندہ خالق با جماعت نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہتھو چے کل ایمان نعرہ حیدری صلوات ہی میں پڑھو جی میں مدینے والے سید لائے کے صلوات ذاکری دعویٰ ہے نہیں میرے تو پہلے مولا دے عظیم مدا خان پڑھ گئے میرے تو بعد ہی مولا دے دو مدا خان حالے موجود ہیں انہوں نے پڑھنے تو میرا دل ہے میں اپنے ٹائم میں نوکری میں دیواں جی میں نمازی نماز پڑھ دے تھوڑی توجہ ہو گئی 4:17 تھوڑے حوالے کرن چاہ میں پیادہ عجب زمانے تے شور لگ دے ذہین بندہ بور لگ دے یزید بنن تے کچھ نہیں لگ دا حسین بنن تے زور لگ دے اتھجے حیدری بسم اللہ جی تھوڑی زندگی دراز ہوئے مسدے رہو سلامت رہو کوشش کرو مرشد حسین دی عظمت سارے صلوات پھر پڑھا بننا ہے جی بسم اللہ تے نہ ہی بن سی بسم اللہ جی عجب زمانے تے شور لگ دے ذہین بندہ بور لگ دے عجب زمانے تے شور لگ دے ذہین بندہ بور لگ دے یزید بنن تے کچھ نہیں لگ دا حسین بنن تے زور لگ دے حیدری صلوات سارے اچھی آواز میں پڑھو
کافی سارے بیٹھے ہو با جماعت صلوات سارے پڑھو اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اچھی صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین پاکاں دی عظمت بلند صلوات تھوڑا آواز دے الصلاۃ والسلام علی حسن معصوم المسموم والحسین الغریب مظلوم المقتول المذبوح من القفا فی الارض کربلا یوم عاشوراء گھر بے کے وسدے او دور دے وچ وسدی آئی نالی دی دھی کیتا لکھا بہن بھرائے ڈاڑی چمکے آدھی آئی ہو سی کتنا خرچہ دینوں تے میں کو لکھ دے چان سیدہ تھوڑی قبول ہوئے جتنے عزادار ہو وسدی آئی نا بابا علی دی دی وسدے ویلے دا سیدہ وین پہ پڑھداں گھر بے کے امن دے دور دے وچ کیتا لکھا بہن بھرائے ڈاڑی چمکے آدھی آئی ہو سی کتنا خرچہ دین اتے میں کو لکھ دے چان سیدہ جتنے عزادار بیٹھے ہوں جڑے بندے دی حالت ہی ہنج نہیں آئی سر چاو ایک میرے پاس رویندی گالے تے ہاتھ کب گئے جیس دام وہ لکھان لگا شاہ بہن دی پاک ردائے بھران روندوے کیا دیائی کدائی نہ روے تو نہ رو لکھ پیشی دربار دی ویرون جی میں بچ دائی دین بچا بسم اللہ بابا بسم اللہ اچھا بابا میں نو کراں بسم اللہ میں نو کراں بسم اللہ تے ہاتھ کب گئے جیس دم وہ لکھان لگا شاہ بہن دی پاک ردائے حسین روندائی علی دی دی بھرانو گل نہ لا کیا دیائی کدائی نہ روے تو نہ رو لکھ پیشی دربار دی ویرون جی میں بچ دائی دین بچہ سونے آسو آگئے ماں حسین دی تو انہوں کہندہ محتاج نہ کرے وہ جائیں وہ گھر وہ ویڑے وہ بستیاں آباد رہیں اتھے مرشد حسین دا ذکر ہوندہ رہے ایک اس عبادت دا مکمل دل چاندے بے اسن مکمل کرن واسطے جناب انہیں ایک دو شیر قصیدے دے اس دے بعد ذکر مسائب پڑھ کے طالب دعا صلوات سارے اچھی آواز نال پڑھو جائے عظیم عبادتیں ڈھیر سارے بیٹھے ہو با جماعت صلوات سارے پڑھو جائے
ہے پروگرام پڑھیے چ قصیدہ علی دے نام چ درین لبھدے تے بے قرارانو چین لبھدے اے نعرہ سانو تائیں تا پیارا اس نام چ سانو حسین لبھدے حیدری اے آلی زندگی دراز ہوئے کوشش کرو حسین بادشاہ دی عظمت تے سارے صلوات پڑھو یار دی آواز بریک کر کدے سون ڈالا ساڑھے دراؤں سارے صلوات پڑھو محمد والے محمد دی ذات علی اصغر دا پڑھا دے یہ پروگرام پڑھیے قصیدہ بابا جڑے ہاتھ بدی بیٹھے ہو صلاح ہے پڑھا چاہ صلوات جتنی اچھی پڑھ سو قصیدہ اتھائیں پڑھ سا چلو وہ پڑھا دے ہوئے جے کو ہر مذہب اپنایا ہے او فقط حسین ہے جے کو ہر مذہب اپنایا ہے او فقط حسین ہے جے کو ہر مذہب اپنایا ہے او فقط حسین ہے جے کو ہر مذہب اپنایا او فقط حسین ہے جے کو ہر مذہب اپنایا ہے او فقط حسین ہے جے کو ہر مذہب آواز بری کر اس دا او فقط حسین ہے جے کو ہر مذہب اپنا او فقط حسین ہے ہاتھ اچھے حیدری جے کو ہر مذہب اپنا او فقط حسین جے کو ہر مذہب اپنا او فقط حسین ہاں جے دین اللہ دا بچایا او فقط حسین حیدری زندگی دراز ہوئے سلامت رہو جے کو ہر مذہب اپنائے او فقط حسین جے دین اللہ دا بچائے او فقط بولو چاہ او فقط حسین بسم اللہ سلوات سارے اچھی آواز نل پڑھو یار تھوڑا میک کلے کر تھوڑا ساؤنڈ خراب کر بسم اللہ زندگی دراز ہوئے وسدے رہو جے دین اللہ دا بچائے اکرم و فقط حسین رنگ پر دی دھرتی ہوئے بڑا عظیم مجمع ہوئے عظمت حسین پڑھا تے بندہ سیر حلائے اے ہو نہیں سکدا سر چاہ ویکھ میرے پاسے آتینو حسین بادشاہ دی عظمت رساں پوری توجہ دا طالبہ ویکھنا میرے پاس میں پیادا ملی جھولی تطہیر اے حسن دا سونا ویر حیدری کس بلندی دا نام ہے حسین سر چاہوے ایک میرے پاس میں پیادا ملی جھولی تطہیر اے حسن دا سونا ویر مل اے حسن دا سونا وی اے حسن دا سونا ویر محمد مہارت چاہیا او فقط حسین بسم اللہ جی ہاتھ اچھے اچھے حیدری سلامت رہو
لفظ حسین اللہ دی کائنات او کم نبیاں ہی نہیں کیتے جڑے حسین کیتے ہیں بھائی غلام شبیر او کم نبی نہیں کر سکے اکرم جڑے حسین کیتے ہیں آج تینوں حسین دا مقام دساں کس بلندی دا نام حسین کس مرتبے دا نام حسین سرچا ویک میرے پاس میں پیادا اے کل نبیان دا ناز حسین دا اعزاز حیدری یا علی یا علی کیڑا اعزاز سر چاہو ویکھنا میرے پاس میں پیادا اے کل نبیان دا ناز حسین دا اعزاز اے کل نبیان حسین دا حسین دا اعزاز اے خدا کربل بلوایا او فقط حسین اے ویکھو بھئی حیدری اے ذاکرہ تو نیاز لونی اے ہی تو معجزہ ہے زندگی ہوئے سلامت رہو بسم اللہ جی نیاز قبول ہوئے عظمت حسین تے سارے اونچی آواز نال صلوات پڑھو کوشش کرو سارے با جماعت صلوات پڑھو چاہ بس نہ کرو چلو ایک شعر شہزادہ علی اصغر چونکہ بھائی جانی پہنچے زیادہ دیر نہ بلاواں چونکہ ٹائم مت پیرو رہی پڑھنے ایک سطر حسین دے سونے پتر جناب علی اصغر دی چونکہ 9 رجب نو حسین دا باب الحوائج آئے تو میرا دل آدھے میں ایک سطر توڑے حوالے کرنا چاہے سلوات سارے اونچی آواز نل پڑھو اے علی اصغر علی اصغر علی اصغر او علی اصغر علی اصغر علی اصغر او علی اصغر او علی اصغر علی اصغر او علی اصغر 9 رجب نو حسین دا باب الحوائج پتر آیا وقت ہویا کیا ہے علی اصغر ہاں 9 رجب کو اصغر آ گئے ایو ڈار حرمل کو کھا گئے علی اصغر ہاتھ جے حیدری جس حویلی اچ بچہ آوے ماں خوش ہوندی بابا غلام شبیر بھیرا بھیڑاں ڈھیر خوش ہوندی ہیں سیدادہ حسین دا باب الحوائج پتر آئے سر چاونے ویکھنے میرے پاس میں پیادہ آنکھیں منہ چم کے ہم شیرے شالا جیویں جگتے ویرے علی اصغر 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 ہاں خود خالق شان ودھایا تیرا جھولا عرش تو آیا علی اصغر ہتھوچے حیدری تھوڑا مائک صحیح کر کھرو یار کل سمجھ نہیں سونڈا لبیا بھائی کی رہی
بہرے انہوں آکی تھائیں زندگی دراز ہوئے حسین بھیج برا حیاتی ہوئی سر چاونے حسین دا باب الحوائج پہ پڑھنا جھولی کھا لیے تو پھیلا میں سر چاو ویک میرے پاس ہے پوری توجہ دا طالبان علی اصغر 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 او علی اصغر ہاں علی اصغر میرا ویرے تو ہے دردی تصویر علی اصغر ہاتھ اچھے اچھے حیدری زندگی دراز ہوئے بس دے رہو سلامت رہو پوری توجہ دا طالبان علی اصغر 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 او علی اصغر علی اصغر علی اصغر علی اصغر علی اصغر علی اصغر لالا شور زیادہ ہے آواز صحیح کر پہلے صحیح چل دا پہ آئی زندگی دراز ہوئے ساؤنڈ اللہ آگے سر چامنے ویکھنا میرے پاس میں پیادا علی اصغر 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 ہاں تیرا مومن کر سن وردے تو غازی دا شاگرد علی اصغر ہاتھ اچھے حیدری علی اصغر علی اصغر علی اصغر علی اصغر علی اصغر علی اصغر او علی اصغر او ہاں تیرے نام تو دشمن مرد ہے تیرے روب تو 9 لاکھ ڈرد ہے علی اصغر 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 ہاں تیرا کوئی نہیں جگتے ثانی تیری 2 جگتے سلطانی علی اصغر حیدری یا علی بسم اللہ جی حسین دے باب الحوائج پتر دی عظمت تے سارے صلوات پڑھو صلوات سارے اچھی آواز نل پڑھو چاہ بس وسدی آئی 28 رجب گزاری توحید مزاج مسافران دا تھی ای وطنو پور تیارے
شبیر دے سفر نے کر چھوڑی تے عباس دی ماں بیمار بیمار شبیر دے سفر نے کر چھوڑی تے عباس دی ماں بیمار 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 رنگ پرالے اور روین دیا گالے ڈٹھے بند دروازے پہ کے گھر دے اور رہی آلیا بولا چارے اور رہی لبدی پہ کیاں گلیاں چوں کوئی مادہ رشتہ آدھی آئی آج میرا بسم اللہ بسم اللہ بھائی قبول ہوئے بسم اللہ اچھا بابا میں نو کرا بسم اللہ میں نو کرا توحید مزاج مسافران دا تھی ای وطنوں پور تیار ہے اور شبیر دے سفر نے کر چھوڑی تے عباس دی ماں بیمار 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 رنگ پرالیاں ڈٹھے بند دروازے پہ کے گھر دے رہی آلیا بولا چارے اور رہی لفظی پہ کیاں گلیاں چوں کوئی مادہ رشتہ امیر بندہ جاندی ہائے نہیں نکلی اچھا بابا میں نوکراں بسم اللہ نوکراں ڈٹھے بند دروازے پہ کے گھر دے اور رہی آلیا بولا چارے اور رہی لبدی پہ کیاں گلیاں چوں کوئی مادہ رشتہ کوئی مادہ رشتہ اچھا نوکراں بسم اللہ ٹر پیاں علی دیاں دھیاں اچھا بسم اللہ بابا بسم اللہ بھائی اچھا بابا میں نوکراں توحید مزاج و مسافران دا تھیا وطنوں پور تیارے اور شبیر دے سفر نے کر چھوڑی تے عباس دی ماں بیمار بیمار تے ڈٹھے بند دروازے پہ کے گھر دے اور رہی آلیا بولا چارے اور رہی لبدی پہ کیاں گلیاں وچوں کوئی مادہ رشتہ رشتہ دار اور رہی لبدی پہ کیاں گلیاں چوں کوئی مادہ رشتہ رشتہ دار سیدہ دے فرشت تیار کرو بھین دے خیمے آیا آلیا بھین میں بانی شریعت ہاں
تین وارث اجازت نہ دے وے منال نہیں لے ویندا ٹر دیو ہی اتھا ہی ہے جتھا جناب عبداللہ بستر بیماری تے ستے ہوئے آکے جگایا نہیں پیران لے پاس رونا شروع کیتا گرام آسو جناب عبداللہ دے پیران تے وانج ڈٹھن تڑیپ کے اٹھایا دے آن تے محمد دی ماں کیوں ودی رونی ہے آجن تا غازی جیندہ ہے بی بی آدھے میرا بھیرا وطن پہ چھوڑیں دے میں آدھی بھائی والا بس 2 منٹ میرے پاس ویک جس وین واسطے میں محنت کر رہا ہوں میں نے اجازت دے آدھا اجازت ہی بس اتنا پڑھتا مل گئی اجازت چونکہ ڈھیر سارا لمبا مضمون ٹائم نہیں ترپئی علی دی تھی عبداللہ دا جڑی شاہدی لوڑی تو جعفر تیار دی نوے میں کوئی غریب ہاں بی بی آدھے میں نو پہچان میں 18 بھیراواں دی بہن میں کوئی غریب نہیں بسم اللہ میں امیر المومنین دی دھیاں میں نو ممبر دی قسم سیداتا ٹر پئی اچھا ہائے بسم اللہ اچھوین کر کے آدھے میں نو پہچان میں 18 بھیراواں دی بہن میں علی جے بادشاہ دی دھی میں غازی دی سین میرے امیر بھیران میں کوئی غریب ہوں جناب عبداللہ دن علی دی دھی یاد رکھیں سفر پہ وینیے متا کوئی سفر چلوڑو وی 5 ملک اچ میرا رکبائی مصر اچ میرا رکبا ایران اچ میرا رکبا عراق اچ یمن اچ ترکی اچ میرا رکبا جن آکھت ترکی اچ میرا رکبا جناب عبداللہ رو کیا دن غور نال سن لے شام میرا رکبا رنگ پورا لے شام دا نام آئے مٹی تے جھان پئیے اچھوین کر کے رو رو کے بیٹھیا دیئے حقدار سمجھ کے آیان دا بابا وہ جے کردہ ہے امداد میں نہیں آدھی 5 ملکان دی چا بخش میں کوں جائیداد جائیداد 70 اگلی سنے اچھا نوکر بی بی آدھی حقدار سمجھ کے آیان دا بابا جے کردہ ہے امداد میں نہیں آدھی 5 ملکان دی چا بخش میں کوں جائیداد 70 سنے جڑے عزادار بزرگ بیٹھو چاچا بسم اللہ بی بی آدھی ہے میں کو بابا آدھا تے مر ونجنائی آیا تے رول کے شام دے رات رو رو کے آدھی آئی تے جیڑا شام دے وچ او تیرا رکبہ ہے اتھو مینو کبار دی کبار دی جھا بی بی آدھی آئی مینو شام کھا ونجنا